پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تے مودی حکومت کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے ہر ایک جابرانہ ہتھکنڈا مقبوضہ جموں کشمیر کے اندر استعمال کر رہی ہے۔ بھارت کشمیریاں دے خلاف وحشانہ اقدامات کر کے عالمی قوانین اور اصولاں اور ضوابطی دجیاں بکھیر رہا ہے۔ اقوام متحدہ سن اپنی مختلف قرارداداں وچ کشمیریاں دے حق خود ارادیت کو باقاعدہ طور دے اوتے تسلیم کیتا ہویا ہے، لہذا بھارت کشمیریاں دی آواز دبا کے اس عالمی ادارے دے بھی توہین کر رہا ہے۔ RSS دی حمایت والی بھارتی حکومت مقبوضہ علاقے وچ ایک ناپاک سیاسی ایجنڈے دے اوتے عمل پہ رہا ہے۔ بھارت دی نام نیاد سب تے بڑی جمہوریت کشمیر دے لوکاں دی بنیادی آزادیاں دے انکار کر رہی ہے۔ مودی کو یہ سمجھ لینا چاہیے کہ عوامی تحریکاں کو فوجی طاقت دے بلبوتے دے اوتے کسی بھی صورت وچ دبایا نہیں جا سکتا، اور نہ ہی BJP دی زیر قیادت بھارتی حکومت تے غیر قانونی اقدامات جموں کشمیر دی متنازع حیثیت کو تبدیل کر سکتے ہیں۔ بھارت کشمیریاں دی سیاسی آواز دبا کے انہاں دی جدوجہد آزادی کو دبانے وچ بری طرح ناکام رہا ہے۔ بھارتی حکومت مقبوضہ علاقے وچ تمام اختلافی آوازاں کو دبانے دے واسطے کالے قوانین دا بھی بے دریغ استعمال کر رہی ہے۔ بھارت قتل و غارت گری، گرفتاریاں، تشدد اور دوئے وحشیانہ ہتھکنڈاں دے ذریعے کشمیریوں کو اپنی منصفانہ جدوجہد دے دور کسی بھی صورت وچ نہیں رکھ سکتا۔ عالمی طاقتاں کو مقبوضہ جموں کشمیر وچ کشمیریوں دے مشکلات کو سمجھنا ہو سی۔ بین الاقوامی برادری کو بھارت تے اوتے دباؤ بنانا چاہیے کہ وہ کشمیریوں کو انہاں دا پیدائشی اور بنیادی حق جڑا کہ انہاں کو دینے دا وعدہ کیتا ہے انہاں کو واگزار کرے۔ RSS دی حمایت والی بھارتی حکومت کشمیریوں دے حق تے آواز کو دبانے وچ بری طرح ناکام ہے۔ بھارت کشمیریوں دی آواز دبا کے اپنے جمہوریت ہونے دے دعویاں دی دجیاں بکھیر رہا ہے۔ بھارت نام نیاد سب دے بڑی جمہوریت دا دعوے دار ہے، جبکہ کشمیریوں دے بنیادی حقوق تے انکار کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ اپنے حق دا مطالبہ کر رہے ہیں، جس حق دا اقوام متحدہ کو گواہ ٹھہرا کر بھارت سن انہاں دے نال وعدہ کیتا سا، لہذا اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مسئلہ کشمیر دا حل بہت ضروری ہے۔ دنیا کو کشمیر وچ جاری ظلم و جبر بند کروانے دے واسطے اپنا کردار ادا کرنا چاہیے۔